میں دعوت خطاب دوں گا شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب، وہ تشریف لائیں، اپنے خیالات کا اظہار فرمائیں۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم محمد رسول الله۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے رب کائنات نے پیارے مصطفیٰ علیہ السلام نو او شان منصب مرتبہ اور مقام عطا فرما کے مبعوث فرمایا کہ حضور علیہ السلام نو جس انداز نال دیکھیا جائے، جس لحاظ نال دیکھیا جائے، جس شعبے اندر دیکھیا جائے، جس میدان اندر آپ نو دیکھیا جائے، آپ سب نالوں افضل، سب نالوں اعلیٰ، سب نالوں بہتر، سب نالوں برتر، ہر میدان اندر ہر شعبے اندر نظر آؤندے نے۔ اور ساڈا ایمان اور عقیدہ کہ پیارے پیغمبر علیہ السلام آپ دا مقام اعلیٰ، حضور علیہ السلام دا شان بھی اعلیٰ تے مصطفیٰ دا نام بھی اعلیٰ، پیغمبر دا شان بھی اعلیٰ، حضور علیہ السلام دا مقام اعلیٰ، حضور علیہ السلام دا نام بھی اعلیٰ۔ پیارے پیغمبر علیہ السلام نو اللہ نے ایسے پاکیزہ دو صفاتی نام عطا فرمائے نے جنہ دا تذکرہ قرآن پاک دے اندر فرمایا۔ حضور علیہ السلام دے صفاتی نام بہت زیادہ، اگر پیارے پیغمبر دے صفاتی نام یا آپ دیاں صفتاں نو دیکھیا جائے، آپ دے صفاتی نام دیکھے جان، اللہ ذوالجلال نے قرآن دے اندر اعلان فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ صفاتی نام پیارے پیغمبر علیہ السلام دے آپ نو شاہد بھی آکھیا، مبشر بھی آکھیا، بشیر بھی آکھیا، نذیر بھی آکھیا، داعی اللہ بھی آکھیا، سراج منیر بھی آکھیا۔ لیکن حضور علیہ السلام دے دو ذاتی نام نے، انتہائی تھوڑے وقت دے اندر ایک دو باتاں پیارے پیغمبر علیہ السلام دے ذاتی نام دو نے۔ کنے؟ بولو بولو۔ ہون ایتھوں امتحان شروع ہوندہ ہے تہاڈا 2 بجے تو بعد
کنے نام نے حضور دے ذاتی؟ دو ذاتی نام نے پیارے پیغمبر علیہ السلام دے، اور قرآن نے تذکرہ فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي اسمه احمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين۔ آپ دا ایک ذاتی نام احمد، اور احمد دا معنی کی یہ قربان جاواں، اے دوویں نام اتنے با معنی نے۔ حضور علیہ السلام دا ذاتی نام احمد، احمد دا معنی ہے کہ جیڑا رب العالمین دی تعریف سب نالوں زیادہ کرے، سبحان اللہ۔ حضور علیہ السلام ہر حال اندر اللہ دی تعریف کرنے والے، دن ویلے رب دی تعریف، رات ویلے رب دی تعریف۔ اور میں قربان جاواں، حضور علیہ السلام قدم قدم تے اپنے اللہ دیاں تعریفاں فرما رہے نے۔ آمنہ دے لال علیہ السلام جے کھانا کھا لیا تے سبق دیتا پڑھیا کرو الحمدللہ الذی اطعمنی وسقانی۔ جے میرے پاک پیغمبر علیہ السلام نماز ادا فرما رہے نے، او دے اندر اللہ دیاں تعریفاں، اللہ دیاں حمداں ثناواں بیان کر دینے پیا۔ احمد دا معنی ہے جیڑا آپ رب دی تعریف سب نالوں زیادہ کرے، اٹھ دیاں، بیٹھ دیاں، چل دیاں، پھر دیاں، لیٹیاں، ہر حال اندر اللہ دی تعریف کرنے والے۔ اور محمد دا معنی ہے صلی اللہ علیہ وسلم، محمد دا معنی ہے جی دی تعریف سارے جگ نالوں زیادہ کیتی جائے۔ کی معنی بنے گا؟ جدی اپنے تعریف کر دینے، بیگانے تعریف کر دینے، یار اغیار تعریف کر دینے، سجن تے دشمن تعریف کر دینے۔ میں قربان جاواں، پیارے پیغمبر علیہ السلام دا نام ایڈا پیارا، اور صاحب دل نے بڑی پیاری گل کیتی ہے، آندہ سنا جس کسی نے بھی نام محمد صلی اللہ علیہ وسلم، سنا جس کسی نے بھی نام محمد، ہوا جانو دل سے غلام محمد، اور ہوا ہے نہ ہوگا میسر کسی کو، بلند اس قدر ہے مقام محمد۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام دا ذاتی نام ایڈا آلہ، ایڈا پیارا۔ ایک اور اٹھے اپنی محبت دا اظہار کردہ، آندہ محمد محمد پکاؤندہ چلا جا، محمد محمد پکاؤندہ چلا جا، اے ہوئی گیت سمسام گاؤندہ چلا جا۔ ساڑھے تے ہر حال اندر زبان تے تعریف مصطفیٰ دی آ رہی ہے۔ قربان جاواں اس پاک ہستی تو، محمد پیارا بڑی شان والا، محمد پیارا بڑی شان والا، بڑی شرم والا، بڑی آن والا، او اسلام والا، او قرآن والا،
او اسلام والا او قرآن والا دروداں دی برسات پوندا چلا جا نام میرے پاک پیغمبر علیہ السلام دے دو ذاتی نام ایک احمد ایک نبی پاک دا نام محمد اور ویخ لینا اللہ ذل جلال ولی کرام نے پاک پیغمبر نو ایسا پاکیزہ نام عطا فرو ایک وارن مکے والے اکٹھے ہو کے آپس بہ گئے کہنے لگے یار بڑی عجیب گل ہے اسی او دی مخالفت بھی کرنے ہاں او دے رستے چ کانٹے بھی بچھانے ہاں او دے رستے چ گڑے بھی کھودنے ہاں اسی او دے رستے چ روڑے بھی اٹکانے ہاں قدم قدم تے انہوں پریشان بھی کرنے ہاں لیکن عجیب گل اے وے اسی جدوں او دا نام لینے ہاں تکے نال او دی تعریف ہو جاندی ہے اللہ اللہ جدوں او دا نام لینے ہاں تکے نال او دی تعریف ہو جاندی ہے کوئی ایسا انداز اختیار کریے کہ او دا نام ہی ساڈی زبان تے نہ آئے تاکہ او دی تعریف نہ ہو جائے آپس دے اندر مشورہ کر دینے پہ کوئی آندہ ہے انہوں پاگل کیا کرو استغفر اللہ مجنون آکھیا کرو تے وچوں ہی ایک کہن لگا اینو آندے جے الفضل ما شاہدت بہل آدھا کہ دشمن تعریف کرن تے مجبور ہو جاندہ ہے تعریف آندے ہی انہوں نے جڑی دشمن بھی کرن تے مجبور ہو جائے وچوں ہی ایک بولیا انہیں آکھیا اے دے وچ تے دیوانے والی گالی کوئی نہیں اے دے وچ تے دیوانے والی حرکت ہی کوئی نہیں دیوانے تے راہ جاندیاں نو گالیاں کٹ دینے دیوانے تے راہ جاندیاں نو وٹے مار دینے دیوانے تے راہ جاندیاں تے مٹیاں سٹ دینے دیوانے تے راہ جاندیاں نو مندہ بول دینے اے دے وچ تے دیوانے والی گالی کوئی نہیں ایک ہور اٹھیا او کہن لگا انو دیوانہ مجنون آکھیا کرو ایک اور بدبخت اٹھیا کہن لگا اچھا انج کرو آج دے بعد انو محمد دی بجائے نعوذ باللہ انو مزمم آکھیا کرو استغفر اللہ العیاذ باللہ لو میرے پاک پیغمبر علیہ السلام دے خلاف طے ہو گیا منصوبہ بن گیا گلاں چھپیاں نہیں رہندیاں گلاں نکل دیاں نے نکل آؤندیاں نے میرے آقا دے صحابہ تک خبراں پہنچیاں صحابہ پریشان نے کائنات دے امام علیہ السلام نو آکے عرض کر دینے اے اللہ دے پیارے نبی جے ہن تے دشمن نے بدبختی دی کمینگی دی انتہا کر دیتی ہے ہن تے انہاں تہاڈا نام بھی بگاڑنا شروع کر دیتا ہے سونے ہن محمد نہیں کہہ رہا تو انو مزمم دینے پہ اور واہ بڑے حوصلے والیا سونے محبوبہ میں تہاڈی عظمت تو قربان جاواں میرے نبی نے گالیاں نہیں کڈیاں آقا نے تبرہ بازیاں نہیں کیتیاں اے بھی نہیں فرمایا مینوں شکایتاں لانا آ گئے ہو تے تہانوں آپ جواب دینا چاہیدا سی مینوں دسن واسطے آ گئے ہو تو انو آپ او دے جواب اس سے رنگ ٹنگ نہ دینا چاہیدا سی نا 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 گال حوصلے دیے کائنات دے امام علیہ السلام نے تبسم فرمایا آپ فرماندے نے الا تعجبون کیف یصرف اللہ انی شتم قریش یشتمون مزمما وَيَلَعَنُونَ مُزَمَّمًا وَأَنَا محمد قربان جاواں کائنات امام علیہ السلام گل حوصلے دیے لیڈر اندر قائد اندر رہبر اندر رہنما اندر مقتدا اندر سپاہ سالار اندر پیشوا اندر اے جذبات حوصلہ ہونا چاہیے اور میرے آقا نے قدم قدم تے امت دی رہنمائی فرمائی کائنات امام علیہ السلام نے حوصلے نال تحمل نال صحابہ دی گفتگو سنی تے کائنات امام نے
تبسم فرمایا. آپ فرماندے نے صحابیو کیا تسی تعجب نہیں کر دے اللہ نے مکے والیاں دیاں گالیاں کیویں میرے تو پھیر دتیاں نے سونیو کیویں فرمایا یشتمون مزممن و یلعنون مزممن او تے گالاں کسے مزمم نو کڈ دے نے میں مزمم نہیں میں تے محمد میں مزمم نہیں میں تے محمد. ایڈا پیارا میرے پاک پیغمبر علیہ السلام دا نام گرامی حضور علیہ السلام دا نام اقدس و اطہر و اعلی اور پیارے پیغمبر علیہ السلام نال محبت عقیدت دا اظہار صاحب دل کردہ آندہ محمد تو پہلا زمین آسمان وچ محمد نا نہیں سہار دو جہاں وچ کسے ماں نے اے ہو جیا سونا نہیں جنیا جویں میرے پیارے محمد دا نام بنیا. حضور علیہ السلام دا نام گرامی ایسا عظیم تے ایسا بہترین کہ جدو میرے پاک پیغمبر جے دنیا تے تشریف لے آئے نے تے بی بی آمنہ فرما رہی کہ میں نو خواب اندر دسیا گیا تو اپنے لخت جگر دا نام محمد ہی رکھنا ہے صلی اللہ علیہ وسلم. برادری نو پتہ لگا قوم نو پتہ لگا رشتہ داراں نو پتہ لگا سردار ابو عبد المطلب نو کہن لگے سردار جی نام کی رکھیا جے جیڑا عبداللہ دا لخت جگر تواڈا نور نظر پوتا بن کے آیا نام کی رکھیا دسیا میں نام رکھیا کہ تانوں بھی پتہ ہے کہ نہیں کی رکھیا میں نام محمد رکھیا. محمد جا سنیا تے پہ گئے ککارے محمد جا سنیا تے پہ گئے ککارے آقا تے دادے نو کہندے نے سارے اے نام محمد انوکھا جے آئے ساڑے نزدیک تے اوکھا جے آئے. ایڈا آلہ نام رکھ چھڑیا دے اے نہیں سی چاہی دا تے سردار صاحب کہنے لگے ہو کملے ہوئے ہو چلے ہو پہلا میرے پوتے دا چہرہ تک لو فیصلہ پھر کرے آجے رکھنا چاہی دا سی کہ نہیں. بلایا خاندان نو برادری نو رشتہ داران نو بلایا کھانا شانا کھلایا کھلا کے نا انج میرے محبوب نو اپنے بازوان تے اٹھایا لے کے گئے تے پیارے نبی دے چہرہ پاک تو کپڑا ہٹایا تے جیڑے آندے سننا نہیں سی رکھنا چاہی دا وے کے آندے نے عبد المطلب ایخو جے چہرے تے نام ایخو جائی پھابدائے ایخو جے نام ایخو جے چہرے تے نام ایخو جائی پھابدائے. یعنی پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ دی زندگی دے پہلے دن تو لے کے حضور علیہ السلام دی زندگی دے آخری سانس تک حضور علیہ السلام دی ایک ایک ادا تے اگر نظر ماریے ساڈا ایمان تے عقیدہ کہ اللہ ذوالجلال نے پیارے پیغمبر نو ہر لحاظ نال ہر انداز نال بہتر برتر افضل اور سب نالو اشرف بنایا. اللہ ایسے عظیم نبی دا سانو تابع آدھار بنائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. مولا کریم تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما. اے میرے اللہ جن دوستاں ساتھیاں یوتھ فورس دے نوجواناں مرکزی جمعیت دے بزرگاں دوستاں اس پروگرام دا اہتمام کیتا اللہ انہاں ساریاں دیاں ساریاں محنتاں نو قبول فرما. اللہ اپنے دربار اندر منظور فرما کے ذریعہ نجات بنا. میرے شاہا ساڈا آنا بیٹھ
بیٹھنا قبول فرما، کتاب و سنت دا بول بالا فرما، اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما۔ اللہ پاکستان دے چپے چپے تے ذرے ذرے دی حفاظت فرما، میرے ملک دے دشمناں ویریاں دے منصوبیاں نو خاک اندر ملا، اللہ حرمین شریفین دی حفاظت فرما، یا رب العالمین ساڈے سب دی دنیا آخرت نو بہتر فرما، حضور دے نقش قدم تے چل کے زندگی گزارن دی توفیق نصیب فرما، اللہ ساڈے ساریاں دے دلاں دیاں نیک تمناواں پوریاں فرما، جائز حاجات نو پورا فرما، رب اغفر وارحم وانت خیر الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔ کاروان دعوت قرآن و حدیث، مرکز جمعیت اہل حدیث پاکستان۔